کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ام حسبتم ان تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول متى نصر الله، ألا إن نصر الله قريب۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بڑائی بڑھائی تمجیدات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ، والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات طیبات ہے۔ اللہ مالک اگے دعا ہے کہ اللہ تعالی منو توانو جمعہ پڑھن دی اللہ توفیق نصیب فرمائے، اور جو کچھ اس جمعے دی اندر بیان ہوئے اللہ منو اور توانو سبنا نو عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر ایمان والیاں نو فرمایا کیا تسی گمان کر بیٹھے ہو کہ تسی جنت دی اندر داخل ہو جاؤ گے جبکہ تواڈے تو پہلے جنہاں نے اللہ تے ایمان لے آندا اور او دے رسول تے ایمان لے کے آئے، انہاں نو پھر بڑی بڑی آزمائش کے اندر داخل کیتا گیا۔ کئیاں دے ٹکڑے کر دیتے گئے، کئیاں نو آریاں دے اندر دو ٹکڑے کر دیتا گیا، کئیاں نو تیل دے کڑاہے دے اندر سٹ کے ساڑ دیتا گیا،
لیکن اس دے باوجود انہاں اپنے رب تو ایمان اور اللہ دے رسول دے کلمہ پڑھن تو بعد دائرہ اسلام چوں نہیں نکلے، پھر اپنی جان دی قربانی دے دیتی ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے یہ آیت ادو نازل ہوئی، اللہ دے نبی کول صحابہ اکرام آئے، آ کے کہن لگے اللہ دے نبی جی سانو مکے والے بہت تکلیفاں دیندے نے، ساڈے کولوں برداشت نہیں ہو رہی، سانو ماریا جاندا، سانو تنگ کیتا جاندا، رام سکون نال نہیں بہن دیندے، تے اللہ دے نبی جی سانو کوئی آرام کرن والی، سکون پہنچن والی چیز کوئی دسو کہ جتھے اسی آرام سکون نال نمازاں پڑھیے، سانو پریشانی بھی کوئی نہ ہوئے۔ تو نبی علیہ السلام نے پھر آیت پڑھ کے سنائی، کیا تسی یہ گمان کر لیا ایمان لے آؤں تو بعد تسی آرام نال گھر بہ جاؤ، تانوں کچھ نہ ہوئے تے تسی جنت چ داخل ہو جو؟ کبھی بھی نہیں۔ یہ تے شروع تو ہی سلسلہ چلتا آ رہا ہے، کفر دی تے حق دی جنگ ہوندی آ رہی ہے، اسلام دی تے باطل دی جنگ ہوندی آ رہی ہے۔ فرمایا بہترین مومن وہی ہے جڑا کفر دا ڈٹ کے مقابلہ کرے، اور پھر جدو مقابلہ کرے گا اللہ تعالی پھر اس مومن بندے نو جنت دی بشارت سناندے نے۔ اور نبی علیہ السلام نے فرمایا، صحیح بخاری دی حدیث ہے جلد نمبر 2، نبی پاک فرماندے نے کلمہ حق کہن تو کدی بھی تسی گریز نہ کرو، جابر حکمران ہے، ظالم حکمران ہے، ظلم کرنے والا ہے، تواڈے سامنے تسی او دے سامنے جے، تے اگر او اسلام دی مخالفت کردا ہے، لوگاں تے ظلم کردا ہے، زیادتیاں کردا ہے تے کرواندا ہے، تو حضور علیہ السلام فرماندے نے ایسے حکمران دے سامنے جیڑا مومن بندہ کلمہ حق بولدا ہے، اللہ تعالیٰ انہوں جہاد دے برابر ثواب عطا فرماندے نے۔ اور کلمہ حق ظالم حکمران دے سامنے کہنا ایک کسے ایمان والے بندے دا کام ہے، نہیں تا بڑے بڑے مفتی، بڑے بڑے علامے، بڑے بڑے فہامے، بڑے بڑے شیوخ الحدیث جدو اے موقع ہوندا ہے پیسے لے کے خاموش ہو جاندے نے، کلمہ حق کہندے ہی نہیں، انہاں دا اے گمان ہوندا ہے سانو پیسے مل گئے نے، کوٹھی بنگلہ مل گیا، آرام نال سی گھر بہ گئے، سانو کی لوڑ ہے، لوکی مردے نے تے مر جان، سانو پرواہ ہی کوئی نہیں۔ نہیں میرے بھائی، پاویں اس موقع دے اوتے عام بندہ ہے، خاص بندہ ہے، عالم ہے یا جاہل ہے، جدو بھی او دے سامنے ظلم، زیادتی، اسلام دی مخالفت ہوئے ڈٹ کے مقابلہ کرے۔ حضور علیہ السلام فرماندے نے جیڑا مومن بندہ اسی طرح ڈٹ کے مقابلہ کردیاں دنیا تو اپنی جان دا نذرانہ دے گا، میں انہوں یہی بشارت سنانا، اللہ تعالیٰ تانوں جہاد دے برابر ثواب عطا فرمائے گا۔ اور جہاد تے جانا سوکھا نہیں، اپنے بچے چھڈنے پیندے نے، وطن چھڈنا پیندا ہے، بیوی بچے، اپنے ماں باپ، رشتہ دار، عزیز و اقارب سب کچھ قربان کر کے رضائے اللہ میدان دے اندر جانا پیندا ہے، تے اوتھے جا کے پھر بندہ مقابلہ کر کے شہادت دی اپنی جان دی قربانی دے دے تے یا غازی بن کے واپس آ جائے، تے انہوں پتہ ہوندا ہے کہ میدان دے اندر کس طرح کفر دا کھڑا ہو کے مقابلہ کرنا پیندا ہے۔ تو اس واسطے بھائیو اللہ کو دعا کرو، اللہ مینوں تانوں بھی اے عظیم جہاد جیسا عمل، اللہ مینوں تانوں بھی اس عمل دے اتے اللہ عمل کرن دی توفیق نصیب فرمائے، موقع آ جائے تے اللہ ثابت قدمی دی اللہ توفیق نصیب فرما دے۔ استقامت فی الدین دے حوالے نال میں گفتگو کراں گا، اللہ کو دعا کرو اللہ مینوں تانوں بھی صحابہ جیسی زندگی، پیغمبر دی سیرت تے اللہ عمل کرن دی توفیق نصیب فرمائے۔
آؤ اللہ دا قرآن اعلان کر رہا جے. اللہ ذو الجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. اللہ ذوالجلال فرماتے نے جنہ لوکاں نے اے کہہ دیتا اسی اللہ تے ایمان لے آئے, اسی اپنے اللہ نو اپنا رب من لیا, جنہ نے اپنے رب تے ایمان لے آندا پھر انہاں تے ظلم و ستم کیتے گئے, انہاں نو ایمان تو ہٹان واسطے بڑیاں بڑیاں سازشاں کیتیاں گئیاں, انہاں نو بڑے بڑے طریقیاں نال آزمایا گیا, بڑیاں بڑیاں تکلیفاں وچوں انہاں نو گزرنا پیا, لیکن اس دے باوجود بھی انہاں اپنی جان دی پرواہ نہیں کیتی, انہاں نے اپنے بچیاں دی پرواہ نہیں کیتی, انہاں نے اپنے مال دی پرواہ نہیں کیتی, بلکہ کہندے رہنے ربنا اللہ, ساڈا رب اللہ ہے, ساڈا رب خدا ہے, سانو روزیاں دین والی اللہ دی ذات ہے, حاجت روا تے ساڈا اللہ ہے, مشکل کشا تے ساڈا اللہ ہے, غوث اعظم ساڈا اللہ ہے, دستگیر تے اللہ دی ذات ہے. اپنے رب تے ایمان لے آندا پھر ڈولے ہی نہیں, پھر انہاں اپنے رب نو چھڈیا ہی نہیں, ایسی انہاں دے دل دے اندر ایمان دی مٹھاس پیدا ہو گئی, ایسی انہاں دے دل دے اندر ایمان دی محبت پیدا ہو گئی, ایسا مضبوطی دے نال انہاں اپنے دل دے اندر ایمان لے آندا, ذرا برابر کسے دی پرواہ کوئی نہیں کیتی. آ تینوں میں دساں فرعون دی بیٹی ایسرا محل دے اندر بیٹھی ہے تے ادھر نکرانی ماں جی ماشدہ رضی اللہ تعالی عنہ انج فرعون دی بیٹی نو کنگی والا وچ کر دیے پئی, تے میری ماں جی ماشدہ کنگی کر دیاں ہاتھوں انہاں دے کنگی ڈگ پیندی ہے. جدو کنگی ڈگی تے کی آندیاں نے بسم اللہ اے اللہ دا کلمہ بلند کر دیا نے, کلمہ حق جابر فرعون حکمران آنا ربکم الاعلی کہن والا, میں جی رب تو بھی وڈا رب معاذ اللہ, او دے محل وچ بہ کے او دی بیٹی دے سامنے اللہ دا نام بلند کر دیتا ہے, آندیاں نے بسم اللہ, اللہ دا نام ہے, اللہ سب نالوں وڈا ہے. تے جدوں بیٹی دے کان وچ آواز پہ جاندی ہے, آندی نہیں ماشدہ میرے ابے دا نام لے آئی, آکھیا نہیں نہیں میں تیرے ابے دا نام نہیں بلکہ میں تے او دا نام لیا جن نے تیرے ابے نو بھی بادشاہی دیتی ہے, جن نے تیرے ابے نو دولتاں دیتیاں نے, جن نے تیرے باپ نو جوان کیتا ہے, جن نے تیرے باپ نو حکمرانیاں دیتیاں نے, میں تے اس رب دا نام لینی آ پئی. تے بیٹی نے اپنے باپ نو جا کے شکایتاں کر دیتیاں نے, آندی ابا جی ماشدہ ویکھ لو کھاندی ساڈے گھر چوئے گیت ہور کسے دے گان لگ پئی ہے, ابا جی نام تے تہاڈا اونے لیا کوئی نہیں, انج انج کنگی ڈگی اونے کسے رب دا نام لیا ہے. ادھروں فرعون نو پتہ چل جاندا ہے, آندا اینو پھڑ کے لے آؤ. تے تین بیٹے نے جڑے ماں جی ماشدہ دے نے رضی اللہ تعالی عنہ انج لے آیا جاندا انہاں دے بیٹیاں نو اور ماں جی نو بھی سامنے کھڑیا کر لیندے نے, تے انج سامنے کڑائے وچ تیل پایا تے اگ تھلے بال دیندے نے, تے جدوں اگ بلدی ہے ادھر تیل بھی بلدا ہے ادھر اگ بھی بلدی ہے, گرمی دا موسم نہیں
ڈریمرا مسجد والیو احمد ٹاؤن دے باسیو لاہوریو آؤ میں تانوں دسا ایمان کیسا ایمان مضبوط ماں جی دا ہے انج فرعون دے جلاد سامنے کھلو جاندے نے آندے نے نی ماشدا جے تے تو ایمان نہ چھڈیا تیرے بچیاں نو زندہ ساڑ دیاں گے ایک پتر پھڑیا بال دے کڑائے وچ سٹ دیندے نے تے اس طرح ماں دی اکھاں دے سامنے پتر سڑ کے سوا ہو جاندا ہے پھر دوسرا بچہ پڑ لیندے نے اے وی بچہ راکھ ہو جاندا ہے ویندیاں ہی ویندیاں سڑ جاندا ہے ہن ماں دی چھاتی نال چھوٹا جہا بچہ دودھ پیندا پیا ہے اینو وی جلاداں کھچ لیا تے ماں دے کلیجے نو رگ پیندا ہے اللہ اے تے میرا بچہ ہے اے تے دودھ پیندا اے دا کی گناہ ہے اللہ ظالم اے وی اینو چھڈ دے کوئی نہیں اینو وی ساڑنا چاہندے نے انج چھوٹے جا بچے نو ماں دے سامنے کڑائے وچ سٹ دیندے نے ماں دے دل نو تھوڑا جنہ رگ پہ جاندا ہے ماں دے دل نو تھوڑی کھچ پیندی ہے ماں پریشان ہو گئی اللہ نے پتر نو قوت گویائی عطا فرما دیتی ہے انہیں دودھ پیندا بچہ بولدا ہے پیا آندا اماں کیوں پریشان ہو گئی ہے اماں ایویں دل چھوٹا کر لے آئی اماں ایویں پریشان بیٹھی ہے اے تیرے سامنے آگے اینو اگ نہ سمجھی رب نے اینو گلزار بنا چھڈیا ہے رب نے اینو گلزار بنا چھڈیا ہے اماں پریشان نہ ہووی انج اس بچے نو وی سٹیا اے وی سڑ جاندا ہے تے ادھر ماں ماشدا ہے رضی اللہ تعالی عنہ انہاں نو وی آرا لیا کے دو ٹوٹے ماں جی دے وی کر دتے جاندے نے تے میرے پیغمبر فرماندے نے او میرے صحابیو جدوں مائی ماشدا او دے تینے پتر تے ماں نے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے اللہ نے قرآن نے اندر فرمایا اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون اللہ دے نبی فرماندے نے اللہ نے فرمایا جڑے ایمان والے کبھی ڈول دے نہیں مینوں میرا در کوئی نہیں چھڑ دے اپنی جان دی پرواہ نہیں کر دے تے میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابیو جدوں میں معراج دی راتی آسمان تے گیا میں جنت دا جدوں سیر کرنا سا پیا مینوں ایک محل نظر آیا او دے وچ بچے نے تے ماں اپنے بچیاں نال کھیڈ رہی ہے تے میں جبریل علیہ السلام نو پوچھیا اے جبریل کون بی بی ہے جڑی جنت اندر اپنے بچیاں نال کھیڈ رہی ہے آکھیا سونیا محبوبا اے او فرعون دی بیٹی دی نوکرانی کنگھی کرن والی اللہ نے ویکھ لو کتھوں زمین تو چکیا نوکری کرن والی ملازمہ اللہ نے اونوں عزت عطا فرمائی ہے اونے کلمہ حق بولیا ہے تے حق کلمہ بولن تو بعد ڈولی نہیں اپنے بچے قربان کر دیتے نے اپنی جان بھی قربان کر دیتی ہے اللہ نے زمین تو چک کے انہوں جنت دا داخلہ عطا فرما دیتا ہے سبحان اللہ سبحان اللہ تے مولا ترجمہ کیتا ہے فرماندے نے دنیا اندر تنگی دے اللہ زمارے اپنے بندیاں نو دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے نے موج بہاراں
حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا دیکھو حضرت نو نبی نے کنا ہی دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائیں سر اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت باری کیسر کسرا رب دے دشمن ایش کرن من باندے میرے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بنان دے ایویں تے قرآن اعلان نہیں کر رہا اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول متى نصر الله الا ان نصر الله قريب سبحان اللہ. عالم نے جو سمجھے فرعون دی کاروالی آسیہ رضی اللہ تعالی عنہ ماں جی آسیہ نے حضرت موسیٰ نبی دا کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ آکھیا میں اللہ نو منیا تے موسیٰ نو نبی من لے آئے ایسرا جدو کلمہ پڑھیا موسیٰ نبی دا تے اللہ تے ایمان لے آئیاں تے ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ جدو فرعون نو پتہ چل جاندا ہے آندا نہیں آسیہ گھر وچ ایک بندہ کسے نو رب نہ منے لوکاں کتھوں مننا جے تو ہی مینوں چھڈ گئی تے لوکی میرا ساتھ کتھوں دین گے لوکاں نے کہنا تیرے گھر والے تینوں مندے نہیں ہن ساڈے کولوں اپنی خدائی منوانا ہے پیا تے ماں جی آسیہ فرماندیاں نے وے فرعون او تو گلاں پرانیاں سن ہن مینوں تیریاں لوڑاں نہیں رہ گئیاں میں تے تینوں چھڈ دتا ہے میں تے اپنے رب تے ایمان لے آئی ہاں فرعون کہن لگا آ جڑا ریشمی کپڑے تے لباس پائے نہیں اے میں لا کے تینوں قیدیاں والے پا دینے نے اے جڑی جگہ تے کنگن سونے دے ہار پائے نہیں انہاں جگہ تے ہاتھ کڑیاں تے بیڑیاں لگ جان گیاں تیری جُتی بھی لا دینی ہے سارا کچھ تیرے کولوں کھو دیتا جائے گا ہن وی ٹائم ہی تے اپنے آرا موسیٰ نو چھڈ دے تے رب نو چھڈ دے اے میری گل مان لے تینوں محل مل جان گے تے ماں جی آسیہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے اے فرعون میں تیرے محلہ نو کی کرنا ہے جنہ محلہ وچ رب دے نام دیاں آوازاں ہی کوئی نہیں ہوندیاں جتھے ہر ویلے رب دیاں نافرمانیاں ہوندیاں نے میں انہاں محلہ نو کی کرنا ہے آندا اچھا آسیہ اے گل ہن مینوں اگوں جواب دین لگ پئی ہے تے اپنے جلاداں نو بلا لیندا ہے آندا او میرے جلادو اے دے کپڑے اتار دیو اینوں قیدیاں والے کپڑے پا دیو جتھے میں سونے دے کنگن پائے نے او بھی لا دیو اے دے ہار بھی لا دیو ہر چیز دے کولوں کھو لو تے اینوں سامنے دیوار نال کھڑا کر دیو تے اینوں سولی تے ٹنگنا اینوں کوڑے مارے جانے نے عرب جڑا جلاد کوڑا مارے تے جدوں آکھے میں ایمان رب تو چھڈ دیتا تے موسیٰ نو چھڈ
دیتا ہے پھر اینو چھڈ دیا جے اگر نہ منے تے سزا کڑی تو کڑی ہوندی جائے گی تے ماں جی آسیہ نو جلاداں نے دیوار نہ کھڑا کر دیتا ہے تے ماری جا رہے نے انج جدوں کوڑا ماں جی دے جسم تے وجدا ہے تے ماں جی کوئی گل کہندیاں نے ربنا اللہ وے فرعون میرا رب اللہ ہے وے فرعون میں اپنے اس خالق نو داتا من لیا ہے میں تے او دے تے ایمان لے آئی اللہ اللہ تے انج جدوں مار دے نے تے ماں جی اے لفظ بول دیاں نے تے اگوں فرعون کی آندا نی آسیہ جے تے میری گل نہ منے گی تینوں سزا اور ملے گی تے ماں جی آسیہ کی آندیاں نے آسیہ کیا میں نہیں شرک کماونا آسیہ کیا میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا مرضی ہے تیری جنہ دکھ پہنچاونا وے جان دا خوف مینو نہیں آکھیا مینو پرواہ کوئی نہیں جو تیرے دل وچ آوندا کر لے جو چاہندا ہی کر لے تے ایسرا ماری جا رہے نے تے ایک وڈا پتھر دیوار دے قریب لے آ کے کھڑا کر دیتا ہے آکھیا آسیہ ہن وی چھڈ دے جے نہ چھڈے گی تے پتھر تے ڈگے گا جان نکل جائے گی تے ماں جی آسیہ نے دروازہ رب دا کھڑکایا آکھیا اللہ اے دنیا تے اپنے محل کھولے نے اللہ تیری خاطر میں سونا بھی تے مال بھی قربان کیتا ہے اللہ میں جان بھی دین لگیاں اللہ اے محل کھولے نے مینو تیرے کول محل چاہیے نے اللہ دنیا تے رہن دی جگہ نہیں تیرے کول مینو جگہ چاہیے ہے تے اللہ دا قرآن اعلان کر رہا جے ماں جی آسیہ نے کنڈا رب دا کھڑکایا دروازہ رب دا کھڑکایا دروازے تے دستک دے دیندیاں نے رب نے دروازہ فرشتیاں کولو کھلوایا تے ماں جی دعا کر دیاں نے آواز آندی ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فرعون وعمله ونجني من القوم الظالمين آکھیا اللہ مینو تیرے کول محل چاہیے نے اللہ فرما دے نے آسیہ او جنتی تیرا گھر میں بنایا ہے اللہ اے گھر تیرے تو 1 میل دور 2 میل دور 3 میل دور ہوئے گا ربا مینو اے گھر نہیں چاہیے آسیہ تینو کیوں نہیں چاہیے تے ماں جی آسیہ فرماندیاں نے اللہ تیرا عرش ہوئے تے میرا گھر تیرے عرش دے قریب ہوئے اللہ مینو اوتھے گھر چاہیے ہے اندک بیتن فی الجنہ ربا تیرا عرش تے آ میرا گھر تے میں ربا جنت وچ بیٹھ کے تیرا دیدار کر دی رہاں اللہ میں تیرا دیدار کرنا چاہنی ہاں اللہ مینو کر تیرے عرش تے تیری کرسی دے بالکل قریب چاہیے تے اللہ فرماندے نے اوے کائنات دے لوگو او دنیا جہان دے لوگو مرد تے تد بھی سن لوے عورت تے تد بھی سن لوے 28واں سپارہ سورہ تحریم دی اندر اللہ فرماندے نے اساسیہ دی دعا نو قبول کیتا فرمایا ونجنی من القوم الظالمین فرمایا گھر بھی میں اپنے قریب دیتا ہے تے فرعون تو بھی نجات دیتی ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہ نے جدو جنت دے اندر کر ماں جی آسیہ نو اپنی کرسی دے قریب کھایا سی تے ماں جی مسکرا پیاں تے ادھروں فرعون کہنے لگا آسیہ کملی ہو گئی جے
आसिया पागल हो गई जे, हसी जांदी है, इनू पुछो की गल है। ते मां जी आसिया कहंदियां ने, ओए जालिमा तू दुनिया ते एक महल खोया ते मैनू रब ने अपने कोल महल दे दिता है, मैं ते अपना महल वे के राजी हो रही हाँ। ते फिर हुण कहन लगा पत्थर सुट दियो, एदी जान खत्म कर दियो। मां जी आसिया रो पईयां ने ते फिर हुण दे पुछ लवो शायद एदा दिल पिर गया होए तां रो रही जे। ते मां जी आसिया फरमांदियां ने, ओए जालिमो तुसी आंदे हो मैं तां रो रही हां, पत्थर डिगन लगा मैं तां रो रही हां कि एक जान अज रब दे राह च कुर्बान होण लगी है। अल्लाह मैनू 100 जाना भी देंदा, मैं सारियां रब तो कुर्बान कर देंदी। सुभान अल्लाह सुभान। असी रमजान दे रोजे बड़ी मुश्किल रखे, एंड वाले रोजे अल्लाह ने आजमाया अपने बंदियां नू, जितना ईमान सी साडे दिल दे अंदर। अल्लाह ने पूछया वेखिया कि मेरे ईमान वाले बंदे डोले ते नहीं, क्या उन्हें रमजान दे रोजे छड्डे ते नहीं। अल्लाह अपने बंदियां की आजमाइश करता है। ते मां जी आसिया रज़ी अल्लाह तआला ना दे पत्थर डिगदा, रूह परवाद कर जाती है। ते अल्लाह फरमांदे ने, इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तख़ाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद कौमे यासीन महबूब फरमाते ने, कौमे यासीन गुजरी एक, ते अल्लाह दे नबी फरमाते ने दो नबी ने इस कौम दी तरफ आ रहे ने। आंदियां आंदियां इस बस्ती दे जदों पहली गली चों ना पैर रखिया ते आके आंदे ने, लोगो असी अल्लाह दे नबी जे, असी तुहानू तबलीग करन वास्ते आए हां। लोगो असी अल्लाह दे नबी हां, तुहानू असी गुनाहां तो मना करन वास्ते आए हां। लोगो असी अल्लाह दे नबी हां, असी तुहानू कहन वास्ते आए हां अपने रब ते ईमान ले आया जे। ए टुरदे टुरदे ऐशरा पिंड दे आखिर ते टुर जांदे ने, उथे जुतियां गंडन वाला बंदा बैठा, नाम हबीब नज्जार, ओदा कबीला नज्जार सी ते नाम ओदा हबीब सी। ते इंज बैठा जुतियां सींदा पिया ते वेखिया सारी कौम इन्ने करते एडा वड्डा पिंड ते किसे ने अल्लाह दे दुआ नबियां दी गल मन्नी नहीं ते दुआ नबियां दी गल नू ठुकरा दिता है। ते खलो के आंदे ने, नबियो मैं कल्ला ही पूरे पिंड चो ऐलान करना वा कि मैं तुहाडी नबूवत ते भी ईमान ले आउना ते रब ते भी ईमान ले आउना वा। जदों पिंड वालिया वेखिया कहन लगे, होए ए बड़ा इहदा हमैती बनिया फिरदा इन्हां दुआ नबियां दा, इंज करो इनू फड़ो ते लम्मिया पा लो, इनू मारो कुटो, पहले ते इनू पुछो ना, फिर असीं उन्हां नबियां नू भी पुछ लवांगे। अल्लाह दा कुरान ऐलान करदा है पिया, अल्लाह फरमाते ने, वजा मिन अक़सल मदीनत रजुलुन यसा, फरमाया ए कौम वालियो, फरमाया तुसी रब ते ईमान ले आओ। दौड़ दिया बंदा दौड़ दिया इन नबियां कोल आ जांदा है, आंदा ओए लोको तुहाडे ते अफसोस है, तुहाडे ते गम है। काला या लैता कौमी यालमू, फरमाया काश के मेरी कौम समझ जाए, काश के इन्हां नू हिदायत आ जाए। इन्हां जदों मारना शुरू कीता है ते हबीब नज्जार नू इन्हां को सख्त मारिया, एक जालिम बेईमान अगे वधदा है, इंज दोवें अपने पैर चुके ते छाल पेट उते मारदा है ते हबीब नज्जार दी आंतरियां बाहर आ जांदियां ने, रूह परवाज कर जांदी है, अपने रब नू प्यारा हो जांदा है।
جدو آسمان تے پہنچیا نا اللہ نے جنت دی اندر دا گھر بنایا تے کہن لگا اللہ میری آواز میری قوم تک پہنچے میں اپنی قوم نو مرن تو بعد بھی واز کرنا چاہنا وا تے ایسرا میں انہاں نو دسنا چاہنا وا قوم والے تساں مینوں مارے آئے قوم والے بے گناہی مینوں تساں قتل کیتا ہے قوم والے میں تے اللہ تے ایمان لے آیا میں تے انہاں دعا نبیاں دی گل سر تے رکھ لئی ہے تساں اس واسطے مینوں قتل کر دیتا ہے تے قوم والے ہو تسی مینوں قتل کر دیتا ہے مار دیتا ہے میں دنیا تو ٹر گیا وا اللہ نے میرے ساری زندگی دے گناہ معاف کر دیتے ہیں فرمایا بما غفر لی ربی وجعلنی من المکرمین فرمایا کہ لا تدخل الجنت قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین فرمایا قوم والیو اللہ نے مینوں عزت ہی دتی جے اللہ نے میرے گناہ بھی معاف کر دیتے نے تے کیل دخول الجنت رب نے جنت بھی عطا فرما دیتی جے قوم والیو تھلے منہ کر کے کہہ رہے حبیب نجار آندا قوم والیو اللہ نے مینوں جنت بھی دے دیتی ہے تے مینوں عزت بھی دیتی ہے اللہ نے میرے سارے گناہ بھی معاف کر دیتے نے تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابیو ویکھ لو جُتیاں گنڈن والا ایک بندہ سی عام جیا بندہ لوکی جنوں موچی کہندے نے تے اے تواڈے ساریاں تے بازی لے گیا ہے ساری قوم تو ہی اگے ود گیا ہے مالدار تو بھی اگے ود گیا ہے اپنی جان دیتی کلمہ حق اسلام دی خاطر دین دی خاطر اس بندے نے قربانی دیتی ہے تے اللہ نو پیارا ہو گیا ہے اللہ نے جنت بھی دے دیتی ایڈا چھوٹا تسا دل کر لیا میرے صحابیو دل چھوٹا نہ کرے آجے تے مولانا فرماندے نے عاجز مہندی سب دکھ سہندی مڑ تلیاں تے چڑھ بیندی تے مولانا ترجمہ کیتا نے کہ جدو مہندی دے پتر لے آئیے نا تے پتے تے اپنے ہاتھ سے رگڑو تے رنگ چڑھدا نہیں مشین چ پاندے نے صاف کردے نے پاؤڈر بنتا ہے کیمیکل پاندے نے پھر ہاتھ دے پھر جا کے رنگ چڑھتا ہے فرمایا یہ ساری جڑیاں چیزاں ساڈے کول موجود نے نا یہ دی مثال دیتی فرمایا ایمان جدو بندہ لے ہوندا ہے تے ایڈی چھیتی اونوں سلا تے او دا ایمان دا رنگ جڑا مومن تے چڑھدا نہیں جد تک آزمائش اس بندے تے نہ ہو جائے فرمایا عاجز مہندی سب دکھ سہندی مڑ تلیاں تے چڑھ بیندی تن من چیر چرا کر کنگی تد زلفاں وچ ویندی رگڑے کھاندا سب دکھ سہندا اے سرما درد رنجانا جس کر کسے نہیں چاہتی پائی اس کر کرے ٹھکانا ٹوپی عاجز سیمن ویلے ہوندی ہے لیراں لیراں سر پر این مکان بناوے پیر فقیر امیراں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماتے نے میرے صحابیو اے تے حبیب نجار ایک میرا بھی صحابی ہے او دا نام حبیب انصاری ہے حبیب انصار انصار قبیلے دا رہن والا میرے پیغمبر نے انہوں بھیجیا مسلمہ قذاب دے کول فرمایا جا کے انہوں میری چٹھی دے دیو تے انہوں یہ کہہ دے کہ میرے تے ایمان لے آئے جے میرے تے ایمان لے آئے گا تے پھر اسی انہوں کچھ نہیں کہاں گے
जे अगर मेरे ते ईमान नहीं लेके आएगा फिर असी उहदा मुकाबला करांगे। हदीस के अंदर मौजूद है मुसैलमा कज़्ज़ाब, मेरे पैगंबर ने उन्होंने क्या झूठी नबूवत दा दावा करने वाला झूठा बंदा। इत्थे कोई कादियानी मसरूर मिर्दे नूं कोई बंदा कह देवे ना कि ऐ बंदा जेड़ा खत्मे नबूवत दा डाकू जिन्ने नबूवत दा दावा कीता बंदा झूठा ते लानती है। लोकी आंदे ने नहीं जी इहनूं लानती नहीं कहना चाहिदा। और जेड़ा मेरे पैगंबर दी खत्मे नबूवत ते डाका मारे, जेड़ा मेरे पैगंबर दी खत्मे नबूवत ते ईमान ना लेके आए ओनू ते मेरे पैगंबर ने खुद झूठा आखिया है, वो बंदा ते झूठा ते लानती है। आ फरमांदे ने क़यामत दे नजदीक 30 दज्जाल आउणगे जेड़े झूठी नबूवत दा दावा करनगे। ते मेरे भाईओ जेड़ा भी मेरे पैगंबर ते ईमान ना लेके आए बंदा झूठा ते लानती बंदा जे। ते जेड़ा मेरे पैगंबर दी नबूवत ते डाका मार के आखे मैं नबी हां मैं नबी हां मैं नबी हां ते मैं दुनिया ते आया, वो भी मेरे पैगंबर तो बाद झूठा ते लानती होएगा। इस वास्ते मेरे भाई मेरे पैगंबर फरमांदे ने जाके उन्हों मेरा खत दे दे। ते खत जदों पढ़दा ते खत फाड़ देंदा ते हबीब अंसारी नूं पकड़ लैंदा है ते ऐसरा पकड़ के ते इन्हां नूं बंद कर देंदा। घट तो घट 1 महीने तो बाद इन्हां ने बाहर कढ़िया, इन्हां ने आखिया ये भुखा मर जाएगा प्यासा मर जाएगा। हबीब अंसारी इसना 1 महीना पूरा जेल के अंदर बंद रहिंदे ने। ते जदों इन्हां वेखिया हबीब अंसारी उसे ही तरह बैठा है, उसे तरह सही सलामत उन्होंने परेशानी कोई नहीं हुई। हबीब अंसारी नूं बाहर कढ लैंदे ने ते ऐसरा मेरे पैगंबर दे परवाने नूं कोल लै आउंदा आके आंदा ओए भुख लगी आ रोटी देवां कि ना देवां। ते सामने शराब दा प्याला लै आउंदा ते खंजीर दा गोश्त लिया के रख देंदा है। हुण ईमान चेक करन लगा मेरे पैगंबर दे सहाबी दा, अपना भी ईमान चेक करी ते मेरे पैगंबर दे सहाबा दा ईमान भी चेक करी। मेरे पैगंबर इस्लाम दे सहाबी हबीब दे सामने लिया के हराम चीज़ां रख देंदा है। हजरत हबीब अंसारी फरमाते ने कायनात दे लोगों भुख भी मैनूं लगी सी ते प्यास भी लगी सी, पर मैं इहदे बावजूद मैं ठुड्डा मारिया। मैं आखिया मैं भुखा ते बर्दाश्त कर लवांगा, मैं प्यासा ते बर्दाश्त कर लवांगा। और सालिमा बेईमाना तेनू मैं कदी भी नबी नहीं मनांगा ते मैं अपने पैगंबर नूं नहीं छड्डांगा, मैं अपने यार नाल कदी गद्दारी नहीं करांगा। ते ऐसरा इस जालिम बेईमान ने आखिया बड़े जनाब ये परेशान ये जनाब साडी गल कोई नहीं मनदा पिया, इंज करो सूली लेके आओ इनू टंग दिओ। ऐसरा रस्सी लियांदी जांदी है ते टंगिया जांदा है, थल्ले अग बाल दी जांदी है, सेक पहुंचदा है। हबीब अंसारी आंदे ने जिन्ना दिल करदा ही जो दिल करदा ही कर ले, मैं तद भी इहो ही गल करांगा सूली ते चढ़ के भुखा बर्दाश्त करके ते प्यासा बर्दाश्त करके यही कहांगा मेरा पैगंबर सच्चा है, मैं अपने रब ते ईमान रखना तेनों मैं नबी नहीं मनदा। आंदे नूं थल्ले उतार दिओ, हाली भी नहीं जे जनाब अपने दीन तो फिरिया थल्ले उतारिया जांदा, अपने जनाब जल्लादां नूं बुला लैंदा, अपने नौकरां मुलाजमां नूं कहंदा और जाओ जाके आला लेके आओ जेड़ा सब्जियां कट्टन वाला ऐसरा इनू फड़ाया जांदा है। ते मेरे पैगंबर सलातो सलाम दा परवाना इनू फटे ते लटा देंदे ने, ऐसरा इनू रस्सियां नाल बन्निया ते हबीब अंसारी दा पहला अंगूठा कटदा ते हबीब अंसारी दर्द हुंदी है ते कहंदे ने इन्नल लज़ीना कालू रब्बुनल्लाह आखिया मेरा रब अल्लाह है, मैनू ये तकलीफां बर्दाश्त ने ते इन्हें अंगूठा कट दिता। फिर दूसरी उंगल कट्टी, हजरत हबीब अंसारी दे 360 जोड़ सन, कटदा जांदा कटदा जांदा कटदा जांदा ते नाखना तक जाके इन्हें ओ जेड़ा आला सब्जियां कट्टन वाला टोका कुल्हाड़ी इन्हें मारिया ते 360 जोड़ हजरत हबीब अंसारी दे इन्हें अलग अलग
حق کر دیتے نے تے میرے پیغمبر نو پتہ چلدا ہے آقا فرماندے نے او حبیب نجاسی قوم یاسین دا اے حبیب سارے اے دی مثال بھی ہوئے انہیں سارا کچھ برداشت کر لیا ہے میرے صحابیوں اللہ نے اسی طرح جنہیں انہوں جنت دیتی ہے میرے اس صحابی نو بھی جنت دا مہمان بنا دیتا ہے سبحان اللہ تے اللہ فرماتے ہیں ام حسبتم تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب فرمایا ایڈی چھیتی جنت نہیں لبنی نہ ایڈی سوکھی جنت لبنی اللہ اکبر اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ میرے بھائیو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے پیر دے امام نو بھی دیکھے آجے اپنے پیر مرشد دے سیرت نو بھی دیکھے آجے میرے پیغمبر نے بھی تکلیفاں کتنی برداشت کیتیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام آقا ٹر دے طائف دی وادی اندر ٹر گیا نے تے آقا جا کے آندے نے طائف والےو میں اللہ دا نبی بن کے آیا جے میری نبوت ایمان لے آؤ طائف والےو تسی گناہ دے اندر جے کفر دی دل دے اندر جے تے مینوں تسی اپنا نبی مان لو میرے تے ایمان لے آؤ گے تے دنیا تے بھی کامیاب تے آخرت اندر بھی کامیاب انہیں سرکش قوم بڑی ظالم اور جابر قوم اینی کو ظالم تے جابر قوم سی تاریخ دی اندر ہے کہ اس بسی جو کوئی مسافر لنگدا سی نا تے اودے کول ہی مال کھو لیندے سن اینے ظالم سخت دل فرمایا کہ جڑا بندہ کو مسافر تنگ بڑا کر دے تے میرے پیغمبر نے جدو آکھیا انہاں نے چولیاں وچ پتھر پا لینے خطیب میرے تواڈے پیر و مرشد جناب محمد ایتھے خطیب تیرے کول یوسف پسروری آئے تو تے پھلاں دیاں پتیاں سٹنا ہے ہنی فربانی اوندے نے پھلاں دیاں پتیاں سٹنا ہے عبد الرؤف یزدانی اوندا ہے تے تسی پھلاں دیاں پتیاں سٹ دے جے حبیب الرحمان یزدانی اوندے سن پھلاں دیاں پتیاں سٹ دے سو شاہ عبد الغنی اوندے سن پھلاں دیاں پتیاں سٹ دے سو عبداللہ شیخو پوری تے محمد حسین شیخو پوری تواڈے کول کدی اوندے سن بزرگاں کول پھلاں دیاں پتیاں سٹ دے سن عبد القادر روپڑی لاہور دے تواڈے کو رہن والے شیخ الحدیث سن تے لوکی پھلاں دیاں پتیاں سٹ دے سن ہے جی داؤد غزنوی رحمت اللہ علیہ اوندے سن تے لوکی پھلاں دیاں پتیاں سٹ دے سن میں دساں اے چاہنا وا میرے پیغمبر بھی خطیب نے آپ دی کیسی خطابت لا زوال ہے جنہ خطیباں نو اس خطابت تو خطابت ملی ہے جنہاں نو منبر اس منبر تو منبر ملے آئے جنہاں نو بولن دا موقع اس بولن دے موقع تو ملے آئے میرے پیغمبر ایسا جدو قریب جاندے نے اینا پھول نہیں بلکہ پتھر پائے نے تے میرے پیغمبر نو مارنا شروع کر دیندے نے بچے بھی مار دینے نوجوان بھی مار دینے بزرگ بھی مار دینے تے عورتاں بھی مار دینے اللہ اللہ کوئی بھی جڑا خیر خواہ ساتھی تے تسلی دین والا ہی نہیں سارے دشمن نے تے میرے پیغمبر اسلام ٹر دے جا رہے ہیں آقا نے ٹر دیا اے نہیں آکھیا بلکہ اے دعا کی تھی اللہم اغد قومی فإنہم لا یعلمون اللہ میری قوم منو جان دی نہیں اللہ اے میرے مرتبے نو نہیں سمجھ دے اللہ میرے مقام نو ہی نہیں سمجھ دے اللہ منو پہچان دے ہی نہیں اللہ اے نہیں ان دیاں نسلاں چوں ہی اپنا تابعدار پیدا فرما دے
نبی پاک نے دعا کیتی تے میرے پیغمبر دیاں دعاں قبول ہوئیاں. طائف دی وادی دے اندر اج مسجداں وی نے تے حافظ قرآن وی نے, عالم دین وی نے. کیوں میرے پیغمبر نے اپنی جان دا نذرانہ پیش کیتا. آقا نے اپنے جسم دی پرواہ نہیں کیتی بلکہ دین دی پرواہ کیتی. آقا فرماندے نے لوکو تواڈے تے وی تکلیفاں آ جان تے مینوں ویکھی اجے میں تے تہاڈا پیر وی تے تکلیفاں برداشت کر رہا ہاں, میں وی تے تہاڈا مرشد و مخدوم برداشت کر رہا ہاں. تے میرے پیغمبر اسلام نے ہاتھ اٹھائے نے, آقا دعا کرتے جا رہے نے, پتھر مار دے جا رہے نے, فرماندے نے بچے بوڑھے عورتاں نالے سارے ظلم کمان دے, پاک نبی سرور دے اتے پتھر پہ برسان دے, زخمی ہویا جسم نبی دا وغدا جویں پرنالا, حالت ویکھ فرشتے روئے کمبی آئی عرش تعالی. ایک فرشتے آکھیا حضرت جے دیو اجازت مینوں کرا فنا میں ان تائی جنہ نے ماریا تینوں, ہاتھ اٹھا کر نبی اللہ دا کر دے عرض دعائی. اے طائف وچ وسن والیو تانوں خوش رکھے رب سائی. آقا نے دعا کیتی ہے تے میرے پیغمبر اسلام نو ماں جی عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے محبوبہ ساری زندگی تانوں خوشی دا موقع کیڑے دن آیا تے تانوں غم سب تو زیادہ کس موقع تے آیا ہے. میرے پیغمبر فرماندے نے سب تو زیادہ مینوں غم دا موقع طائف دی وادی وچ آیا سی. لوکاں پتھر مارے تے میں دعا کر رہا سا, انہاں پانی نہیں پوچھیا تے میرا کوئی ساتھی نہیں بنیا. او پتھر مار دے جا رہے نے تے میں دعاواں کردا جا رہا ہاں. خوشی مینوں ملی, میں تھوڑا جنہ دور گیا طائف پار کر کے باغ نظر آیا, میں باغ وچ بہ گیا. باغ والے نے مینوں پھل بھی دیتے تے پانی بھی دیتا تے میرا خون بھی صاف کیتا. نال میرا چھوٹا جہا صحابی ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ, اے بھی قریب نے تے نالے میرا خون صاف کر دے نے تے نالے تسلیاں دیندے نے تے نال آندے نے محبوبہ انہاں واسطے بدعا کرو. آقا فرماتے نے زید پترا میں انہاں واسطے زحمت نہیں بلکہ میں رحمت بن کے آیا. ایویں تے اللہ نہیں فرماندے وما ارسلناک الا رحمت للعالمین. فرمایا میں ساری کائنات نہیں بلکہ دعا جہان واسطے رحمت بن کے آیا وا. زید میں انہاں واسطے بدعا نہیں کرنی. تے او جڑا باغ والا بندہ سی اونے جدو میری گل سنی آندا محبوبہ پریشان نہ ہوو, او نہ تواڈی گل نہیں نہ مننی, میں کہنا لا الہ الا اللہ محمد رسول اللہ. اینا کلمہ نہیں پڑھیا میں تواڈا کلمہ پڑھنا وا. عائشہ پیاری ہے جدوں نے میرے سامنے کلمہ پڑھیا سی تے مینوں اپنی تکلیفاں بھول گئیاں. مینوں اینی خوشی ہوئی چلو میرے آن دا تے مل مڑ گیا ہے. عائشہ مینوں خوشی دا موقع اس موقع تے بڑا ہی مینوں اللہ نے عطا فرمایا, میں بڑا ہی راضی ہو گیا. تے میرے پیغمبر اپنے صحابہ نو فرماندے نے تسی آندے جسی آرام نال جنت چ ٹر جائیے, نہیں نہیں اللہ اپنے بندے نو آزماندا ہے. تاں تے اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول
الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب. اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. اللہ منو تو انو پیارے پیغمبر دی سیرت طیبہ تے اللہ عمل کرن دی توفیق نصیب فرما دے. اللہ منو تو انو اپنے ایمان دی اندر مضبوطی والے قدم اللہ رکھ کے اللہ زندگی بسر کرن دی توفیق نصیب فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. کاروان دعوت قرآن و حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان.